الموت اللہ فرمینے ہر نفس کو ہر زیرو چیز کو موت دا ذائقہ چکھاونا ہے میں آکھے اللہ دا قرآن موت دا ذائقہ تڑساویا موت دا ذائقہ اللہ دا قرآن دے مٹھا بھی ہونا ہے موت دا ذائقہ کوڑا بھی ہونا ہے میں آکھے اللہ دا قرآن موت دا ذائقہ مٹھا کہیں دے واسطے ہے اللہ دا قرآن پیا بلینا ہے اے مسلمانوں ساڑے واسطے اللہ دا قرآن کافی ہے انتے انتے ونجن دی ضرورت کوئی نہیں کھول اللہ دا قرآن پیا دسینے جو موت دا ذائقہ مٹھا کہنے واسطے ہونا ہے اور دیکھ اللہ دا قرآن اعلان پیا کرنے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایتها النفس المطمئنہ اللہ دا قرآن دے جی پھر نیک بندے دی نمازی دی حاجی دی مولوی دی نیک بانے دی نیک بندے دی نیک بزرگ دی نیک جنتی دی موت دا ٹیم دے اللہ فرمینے واجہ فرشتہ ہی بندے کو میں اللہ دا پیغام سنا اللہ کیا پیغام سناوا فرمایا ارجعی الى ربک راضی